قال اللہ تبارک و تعالی فی کلام المجید وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا صدق اللہ العظیم. قال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویضع به آخرین او کما قال علیہ الصلاۃ والسلام. دوستو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن کریم بیان کرتا ہے. اللہ دے حبیب پیغمبر فرماندے نے یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اے کریم رب اینا لوگاں نے قرآن نو چھوڑ دیتا ہے, اینا لوگاں نے قرآن نو نظر انداز کر دیتا ہے. دوستو جنہاں بھی قرآن کریم نو چھوڑیا ہے دنیا دے اندر بھی وہ ذلیل ہوندے نظر آندے نے, آخرت دے اندر بھی ذلیل ہون گے. اللہ دے حبیب پیغمبر نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلم او کما قال علیہ الصلاۃ والسلام کہ ساریاں دیاں ساریاں حصہ جڑیاں نے میں اپنے قرآن دے نال جوڑ دتیاں نے. اللہ رب العالمین دے حبیب پیغمبر فرما رہے نے کہ اس دا معیار او قرآن کریم ہے. اس دنیا دے وچ سب تو زیادہ اس حاصل کرنے والے او لوگ نے خیرکم من تعلم القرآن وعلم جڑے خود قرآن نو سکھدے نے اور دوسرے نو سکھائندے نے. قرآن تو ود کے اس والی چیز کوئی نہیں ہے. آیا ویکھنا ذرا میں کہا جی صاحب نو ویکھنا کہ وہ کپڑے نو چک کے چومدے ہوئے نظر آندے نے. انہاں کولوں میں پوچھا جی صاحب تواڈے بدن تے اتنا قیمتی کپڑا نظر آندا ہے تسی کیا اینو وی چومدے ہو؟ او جواب دیندے نے نہیں بیٹا میں انہاں کدی بھی اس نو نہیں چومدا. میں پوچھا جی صاحب پھر اس کپڑے نو کیوں چوم رہے ہو؟ اے وی تے کپڑا ہے تے او وی کپڑا ہے. حاجی صاحب جواب دیندے نے بیٹا گل کپڑے دی نہیں ہے, گل نسبت دی ہے. میرے کپڑے دی نسبت میرے بدن دے نال ہے, اس کپڑے دی نسبت قرآن دے نال ہے. قرآن دے نال جڑی وی چیز مل جاوے او عزت و بلندی والی بن جاندی ہے, او اشرف و اعلی بن جاندی ہے. اے کپڑا تے قرآن دے نال ملیا ہے, ایسے واسطے اس کپڑے دی عزت, اس کپڑے دی عظمت, اس کپڑے دی رفعت بلند و بالا ہو گئی ہے. توجہ میرے ول دوستو بلند و بالا کیویں نہ ہوے. اے ویکھنا ذرا غلام, اے غلام جنوں کوئی خریدن واسطے تیار نہیں ہے. مدینہ منورہ دے بازاراں دے اندر, مدینے منورہ دے بازاراں دے اندر اے چھوٹا جہا بچہ, اے غلام, اے سالم اس نو خریدن واسطے تیار کوئی نہیں ہے. اے بچہ مدینے دے بازاراں دے اندر 2 دن دھوپ دی یعنی سورج دی گرمی دے اندر جلدا رہیا لیکن اس نو خریدن واسطے تیار کوئی نہیں ہے. دوستو جدو اس دی نسبت قرآن دے نال جڑ دی ہے اے بچہ بھی بڑیاں شاناں والا بن جاندے, بڑیاں عظمتاں والا بن جاندے, بڑیاں رفتاں والا بن جاندے. اے ہی بچہ اگے جا کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ امام نظر آندا ہے. اے بچہ بڑے بڑے صحابہ دا امام نظر آندا ہے. توجہ میرے ول دوستو امام کیویں نہ بنے, عظمت والا کیویں نہ بنے, رفت والا کیویں نہ بنے. اللہ دے حبیب پیغمبر فرما رہے ہیں ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویضع به آخرین. اللہ دے حبیب پیغمبر کہہ رہے ہیں اس قرآن دی وجہ تو, اس قرآن دے نال جڑن دی وجہ تو اللہ رب العالمین لوگاں نو بڑیاں رفتاں عطا کر دینے, اور اس قرآن نو نظر انداز کرن دی وجہ تو اللہ رب العالمین لوگاں نو ذلیل کر دیندے نے. توجہ میرے ور اے چھوٹا جہا بچہ سالم اس نو خریدن والا سلام بن جبیر اے ویکھنا شام دے بازاراں دے وچوں خرید دے, شام دے بازاراں دے اندر سلام بن جبیر جاندا ہے تجارت دی غرض دے نال سامان تجارت خریددا ہویا نظر آندا ہے. جدوں سامان تجارت خریددا ہے واپسی تے
سلام بن جبیر اس بچے نو ہی خرید دے، خرید دے سوچ دے نالے کہ اس بچے دے وچوں ہی کچھ منافع مل جائے گا۔ مدینہ منورہ دے بازاراں دے اندر جاندے، جدوں بازاراں دے اندر جاندے دوستو سامان تجارت سارا بک جاندے، لیکن اے چھوٹا جہا بچہ سالم کوئی نہیں جے بکدا، کیونکہ بچہ بڑا کمزور ہے، اس دی شکل بھی اچھی کوئی نہیں ہے، اس نو خریدن واسطے تیار کوئی نہیں ہے۔ سلام بن جبیر کے اندر ہے سالم تو مدینے دے بازاراں دے اندر کھڑا رہے، تیری وجہ تو میں گھر نہیں جا سکتا، اس واسطے تو خود ہی کھڑا رہے، کوئی تے تینوں بھی خریدن واسطے آ جائے گا۔ دوستو 2 دن گزر گئے نے، اے چھوٹا جہا سالم اے سورج دی گرمی دے اندر، اے سورج دی گرمی دے اندر سڑدا تے جلسدا نظر آندا ہے، لیکن اس نو خریدن واسطے تیار کوئی نہیں ہے۔ ایک لڑکی جس دا نام سبیتا مل دے، اے سبیتا نامی لڑکی اس بچے نو خرید دی، اس دے دل دے اندر رحم پیدا ہو جاندے، اس بچے نو جدوں خریدیے، خریدن تو بعد اس نو اپنا غلام بنا لیندی ہے، اپنا غلام جدوں بنیندی ہے۔ ابو حذیفہ مکے دے وچوں سفر کردے ہوئے مدینہ دے وچ آندے نے، سامان تجارت واسطے شام جاندے نے، واپسی دے اندر مدینہ منورہ دے اندر ٹھہر جاندے نے۔ لوگاں نے دسیا ابو حذیفہ ایک لڑکی سبیتا نامی بڑی نیک عورت ہے، بڑی رحم دل عورت ہے، اس نے ایک بچے نو خرید دے ہے، صرف اور صرف رحم دلی دی وجہ تو، جس نو کوئی خریدن واسطے تیار کوئی نہیں ہے۔ ابو حذیفہ جدوں سارا قصہ سندا ہے، اس سبیتا نامی لڑکی دے گھر اس لڑکی دے نام نکاح دا پیغام بھجوا دیندا ہے، اس دے والدین اس پیغام نو قبول کر دے نظر آندے نے۔ دوستو قصہ مختصر ہے، یہ نکاح ہو جاندے، شادی تو بعد ابو حذیفہ اپنی فیملی یعنی سبیتا دے نال جدوں مکے والے چلدا ہے تے نال سالم بھی چلدے ہوئے نظر آندے نے، حضرت سالم نو بھی نال لے جاندے نے۔ دوستو وقت گزردا گیا، جدوں ابو حذیفہ مدینے پہنچدے نے، عثمان بن عفان جڑا انہاں دا بڑا گہرا دوست ہے، اس دیاں طبیعتاں اس دے رویے بدلے بدلے نظر آندے نے۔ ابو حذیفہ کہندے نے عثمان تو تے میرا بڑا گہرا دوست ہے، اج تیرا رویہ کیوں تبدیل نظر آندا ہے، اج اتنی بے رخیاں کیوں نظر آندیاں نے؟ ابو حذیفہ حضرت عثمان جواب دیندے نے، اے ابو حذیفہ تو غیر مسلم، میں مسلمان ہو چکے ہوں، تیری تے میری یاری ختم ہو چکی ہے، اس یاری دا آغاز اس دوستی دا آغاز ادوں ہی ہو سکتا ہے جدوں تو بھی مسلمان ہو جاویں، قربان جاواں۔ ابو حذیفہ دی عظمت تو اے اپنی یاری نبھان دا ثبوت دیندے نے، اپنی وفاداری دا ثبوت دیندے نے، مسلمان ہو جاندے نے، گھر آ کے دسدے نے سبیتا بھی انہاں دے اسلام لاڑ دی وجہ تو مسلمان ہو جاندی ہے، سالم بھی مسلمان ہو جاندے نے۔ دوستو سبیتا جدوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا آواز سندی ہے کہ اللہ دے حبیب پیغمبر نے بڑیاں خوشخبریاں سنائیاں نے غلام نو آزاد کرن تے، سبیتا کہندی ہے میں بھی جا کے سالم نو آزاد کراں گی۔ سالم نو کہندیاں نے اے سالم اج میں تینوں آزاد کر دیتا ہے۔ اے چھوٹا جہا بچہ سالم روندا ہوا نظر آندا ہے، کہندا ہے سبیتا میرا باپ بھی اس دنیا تے نظر کوئی نہیں جے آندا، میری اماں بھی اس دنیا تو چلی گئی ہے، سوائے خدا دے وید سارا تو سبیتا میرا ہے، آج تو ہی اگر مینوں چھڑ دیویں تے سالم کتے جائے گا؟ سبیتا دی اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے۔ دوستو ابو حذیفہ جڑا سبیتا دا شور ہے وہ سالم نو اپنا بیٹا بنا لیندا ہے۔ توجہ میرے ول، اے او سالم ہے جس نو اپنے کول رکھن واسطے تیار کوئی نہیں ہے۔ آج ابو حذیفہ جڑا بڑا اچھا ایک انسان ہے، جڑا ایک تاجر ہے، آج اس دا بیٹا بنیا ہوا نظر آندا ہے۔ وقت گزردا گیا دوستو، بس ایتھے تک نہیں ہوندی، جدوں سالم دا تعلق قرآن دے نال جڑدا ہے، سالم دی عظمت دے شاناں دیاں اور نرالیاں ہو جاندیاں نے۔ سالم نے قرآن سیکھنا شروع کر دیتا، سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول قرآن سیکھدا ہے۔ قربان جاواں
سالم نو استاد کتنی عظمت والا ملیا ہے. اللہ رب العالمین نے سالم نو آواز بڑی خوبصورت دیتی ہے. سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے کریم اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے کہ تو اپنا قرآن پڑھن واسطے اتنی اچھی آواز والے لوگوں نے بھی پیدا کیتا ہے. دوستو وقت گزرتا گیا. ایک وقت ہوندا ہے مکے دے وچوں مسلمان ہجرت کر کے مدینے پہنچدے نے. کوبا دے مقام تے سالم امام نظر آندا ہے. سالم نو امام مقرر کر دیتا جاندا ہے. سیدنا عمر فاروق بھی انہاں دے مقتدی نظر آندے نے. بڑے بڑے کبار صاحب انہاں دے پیچھے انہاں دی اقتداء دے اندر نماز پڑھدے نظر آندے نے. دوستو یہودی بھی آکھن تے مجبور ہو جاندے نے کہ سانو یقین نہیں آندا کہ اے وہی سالم ہے جڑا مدینے دے بازاراں دے اندر وکدا نظر آیا, بکدا بکاندا نظر آیا. اس کو لین واسطے تیار کوئی نہیں سی. اج یہی سالم حضرت عمر دا امام نظر آندا ہے, بڑے بڑے صحابہ دا امام نظر آندا ہے. میں کیا نام اے یہودیاں نو بول لگ گئی ہے اور شخصیت نو ویکھ رہے نے. کاش میرے حبیب پیغمبر دا اس فرمان نو نہ پڑھیا ہوندا, اے گل کدی نہ کردے. اللہ دے حبیب پیغمبر کہہ چکے نے, فرما چکے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما کہ میں اس کتاب دے ذریعے بڑیاں لوگوں بلندی تے رفت عطا کرنا وا. اے ویکھنا میرا اللہ کیویں نہ سالم نو بلندی عطا کردا, میرا اللہ کیویں نہ سالم نو عظمت عطا کردا. ویکھنا ذرا شہر مشرق نے بڑا عجیب تصور کیجئے, بڑی عجیب نقش نگاری کیتی ہے, بڑا عجیب شعر ہے. قربان جاؤں سلام پیش کرنا شہر مشرق علامہ اقبال نو آخدے نے وہ معزز تھے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر, وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر, اور تم خوار ہوئے تارک قرآن کر. ناظرین اگر ہماری ویڈیو آپ کو پسند آئی ہو تو ضرور ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں بیل کے نشان کو بھی پریس کر دیں تاکہ ہماری ہر آنے والی نئی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو مل سکے.